اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ احباب ذی وقار، ناظرین و حاضرین، سامعین و شائقین، جملہ مہمانان گرامی و شعراء کرام، السلام علیکم۔ سب توں پہلے دوستو، تمام حلالیاں موالیاں نوں اج 13 رجب المرجب، ولادت باسعادت امیر المومنین، امام المتقین، جناب علی ابن ابی طالب علیہ السلام مبارک ہو۔ خیر مبارک جی۔ اس توں بعد میں خراج تحسین پیش کردا اج دی اس تقریب نوں منعقد کرن تے جناب مرشد گروپ 779 چوہا سیدن شاہ دی تمام انتظامیہ نوں خراج تحسین پیش کردے ہاں کہ انہاں نے اج دے اس پر آشوب دور دے وچ اس خوبصورت محفل دا انعقاد کیتا۔ انہاں دے واسطے زوردار تاڑی یار دوستو۔ جوڑ کے سنو جی، زوردار، جوڑ کے، جوڑ کے، جوڑ کے۔ جناب میرے پیارے بھائی کاشف امتیاز کاشی، چیف ایڈمن مرشد گروپ 779 چوہا سیدن شاہ، جناب میرے انتہائی واجب الاحترام بھائی راجہ اطہر یاسین صاحب، جناب فہد للہ صاحب اور میرے پیارے بھائی جناب چوہدری ثمر گجر صاحب آف منہالہ، نظر نہیں آ رہے جی۔ جناب مرزا علی رضا صاحب آف کراچی اور میرے پیارے بھائی جناب انوار بھائی 9862، خصوصی تعاون جناب حاجی گلشن صاحب، سکندر لودھی آف آڑا۔ جناب میرے پیارے بھائی قمر ساقی صاحب آف سالم، حال مقیم راولپنڈی۔ میں اج دی اس تقریب دے صدر جناب عاشق حسین راہی صاحب توں اجازت طلب کردے ہوئے کلام دا آغاز کرساں۔ میرے پیارے بھائی جناب، پنجابی ادب دا بہت بڑا نام بابر شہزاد قمر صاحب آف میڑے مڈ رانجھا، جناب حفیظ کوڑا صاحب، اناؤنسمنٹ دی دنیا دے بے تاج بادشاہ میرے پیارے بھائی دانش دانی صاحب، توجہ۔ اور اج دی اس تقریب دے مہمان خصوصی جناب سید مطلوب حسین شاہ صاحب۔ پاک رکھ کے وجود پڑھ لینا۔ واہ واہ۔ پاک رکھ کے وجود پڑھ لینا، میثم سر بسجود پڑھ لینا۔ اوئے میرے وگڑے سب سنور ویندن، میں ہر کم توں پہلے درود پڑھ درود پڑھ لینا۔ تاڑی، تاڑی، زوردار، زوردار یار۔ واہ واہ، واہ واہ۔ دوستو، اج صرف تہانوں انشاءاللہ جیہڑا نا مولا علی علیہ السلام دے بارے دو چار پنج رباعیاں سناونیاں، اس توں بعد اجازت، استاد بیٹھے نیں۔ توجہ دوستو، کہ جس نہیں منیا علی ولی نوں، او مومن کوئی نہیں، موالی کوئی نہیں۔ حق ہے۔ جناب رانا صفدر صاحب، جازی گوندل صاحب، ملک اکبر اعوان صاحب، کہ جس نہیں منیا علی ولی نوں، او مومن کوئی نہیں، موالی کوئی نہیں۔ انہاں دے در توں ہے بھویا خالی، میں سنیا میثم سوالی کوئی نہیں۔ کوئی نہیں۔ اور توں کردا رہندا برائی علی دی۔ او ہو ہو۔ اوئے تیتھوں شکوہ شکایت ککھ نہیں۔ جا ونج کے اپنی توں ماں توں پچھ لے، حرام زادہ حلالی کوئی نہیں۔ حلالی بولو، نعرہ حیدری۔ حق۔ واہ جی واہ۔ ہاں استاد جی۔ ہاں، ہاں، ہاں۔ مہربانی، مہربانی۔ جا ونج کے اپنی توں ماں توں پچھ لے، حرام زادہ حلالی کوئی نہیں۔ اور اے دین آقا دا ہے مقررہ، اے گھٹ یا زیادہ تاں ہو نہیں سکدا۔ واہ واہ۔ ودھا کے پڑھیے، گھٹا کے پڑھیے، اے دل آمادہ تاں ہو نہیں سکدا۔ اور جس دے دل وچ ہے بغض حیدر، او میرا میثم اعلان سن لے، او نبی دا حکم ہے حرامی ہوسی، حلال زادہ تاں ہو نہیں سکدا۔ ہائے، ہائے، ہائے۔ نعرہ مارو، علی حق ہے، نعرہ حیدری۔ اور دوستو توجہ، کہ جنہوں ذکر علی توں وٹ لگدا اے، اوہ قطعاً کلام دے قابل نہیں۔ جیہدے خون وچ میثم فرق ہوندا اے، اوہ اس انعام دے قابل نہیں۔ حق ہے۔ اور جنہے شرک دا ماریا کوثر دے، پاکیزہ جام دے قابل نہیں، اوہ انج پیر علی دا منکر وی میرے یار سلام دے قابل نہیں۔ سلام دے قابل نہیں گا، بے شک حق ہے۔ توجہ ہے نا دوستو؟ ذرا اک زوردار تاڑی مارو نا یار۔ جوڑ کے، جوڑ کے بھائی، جوڑ کے سنو۔ اور تیرے دل وچ بغض علی دا ہے، نہ مذہب دے ناں تے لڑیا کر، نہ ڈھیر صفائیاں دتیاں کر، نہ گلاں کولوں گھڑیا کر۔ اوئے اللہ پاک نبی کنوں دوست رکھیندن، نہ میثم ضدے چڑھیا کر۔ دیندا کون زکوٰۃ رکوع دے وچ، کدی کھول قرآن وی پڑھیا کر۔ ہائے، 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 بڑی وڈی گل ہے یار، تاڑی سناؤ۔ حق بات ہے، حق بات ہے۔ دیندا کون زکوٰۃ رکوع دے وچ، کدی کھول قرآن وی پڑھیا کر۔ اور رکھ دل وچ پیار توں پنجتن دا، نالے عشق دی سولی چڑھیا کر۔ سدا اپنے دل نوں تکیا کر، نہ کہیں دے دل وچ وڑیا کر۔ نہ عذر بہانے پیش کیتے، نہ مسجد ویکھ کے ڈریا کر۔ او چھڑا میثم کلمہ پڑھدا اے، میرا یار نماز وی پڑھیا کر۔ نماز وی پڑھیا کر۔ کیا بات ہے، زندہ باد جناب عزت امام ملک ظمر علی شمع اعوان صاحب بلبا۔ جیہڑا وی ہو گیا جگ تے دیوانہ یا علی تیرا۔ توجہ دوستو، جیہڑا وی ہو گیا جگ تے دیوانہ یا علی تیرا، دیا اس نوں محبت دا خزانہ یا علی تیرا۔ اور میری وقت نزاع مولا، ایہو ہک خواہش باقی ہے، میرے لب تے ہووے جاری ترانہ یا علی تیرا۔ یا علی تیرا، واہ واہ۔ اور سماع کے پیر سید مطلوب شاہ صاحب، میرے بھائی راجہ اطہر صاحب، توجہ۔ سماع کے اپنے بستر تے ایہہ دسیا خود نبی سرور، اوئے نبی دے نال گوڑھا ہے یارانہ یا علی تیرا۔ یا علی۔ اسی پاپی تے عیبی سہی، تیرے بوہے تے آ گئے آں، ساڈی بخشش نوں کافی ہے بہانہ یا علی تیرا۔ اور شجاعت تیری محشر تائیں، دادی، شجاعت تیری محشر تائیں رکھیسی یاد ہر کوئی۔ اوئے کسے جنگ وچ وی چکیا نہیں نشانہ یا علی تیرا۔ حق ہے۔ کسے جنگ وچ وی چکیا نہیں نشانہ یا علی تیرا۔ اور میں میثم ناز کردا ہاں سدا اپنے مقدر تے۔ میں میثم ناز کردا ہاں سدا اپنے مقدر تے۔ میں میثم ناز کردا ہاں سدا اپنے مقدر تے۔ مینوں خالق عطا کیتا ہے گھرانہ یا علی تیرا۔ مینوں خالق عطا کیتا ہے گھرانہ یا علی تیرا۔ دوستو، جے مزہ آیا تے اک زوردار تاڑی مارو۔ زوردار جی، جوڑ کے سناؤ۔ صرف دو چار شعر دنیا داری دے ماحول نوں ویہندے ہوئے۔ توجہ ہے نا دوستو؟ جناب راہی صاحب، رانا صفدر صاحب، کہ ٹرے بخت جے وسدے ویہڑے چوں وت ہٹن دا نام نہیں لیندا۔ بابر شہزاد قمر صاحب، ٹرے بخت جے وسدے ویہڑے چوں وت ہٹن دا نام نہیں لیندا۔ ہووے نیت صفا تاں وی سانگے دا کوئی سجن اسٹام نہیں لیندا۔ واہ واہ۔ اور ککھ قیمت وت وی بہوں قیمت، بندہ مفت بے دام نہیں لیندا۔ اور ڈھنگی میثم دے آؤنا پوندا ہے، کوئی بشر سلام نہیں لیندا۔ ہائے، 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 کیا کہنے، کیا کہنے۔ اور جذبات وچ لکھیاں پیار دیاں تحریراں رلیاں ودیاں۔ واہ واہ۔ بہت مہربانی۔ جذبات وچ لکھیاں پیار دیاں تحریراں رلیاں ودیاں۔ او تحفے مندریاں چھلے تے تصویراں رلیاں ودیاں۔ جیو۔ اور ساری عمر دا پورھیا بھرم شرم توقیراں رلیاں ودیاں۔ او جدوں میثم خواب سلامت نہیں، تعبیراں رلیاں ودیاں۔ ہائے، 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 ہائے۔ تاڑی یار مار دیو زوردار، حق بچاونا ظلم ہے۔ چا ساوے تاڑی سنائی کرو۔ اور بختاں وچ ساڈے جا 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 تے، سئے سنگت سلام ملاپ نکلے۔ تہاڈے نال آں جیندیاں مویاں تائیں، بیلی آکھ کے سینہ ٹھپ نکلے۔ اور راہی صاحب، ہائی بخت دا اوہلا بھیڑ دے وچ، سارے غرضاں تائیں گھؤ گھپ نکلے۔ کئی میثم نانگ زہریلے تے کئی چھجلی آلے سپ نکلے۔ سپ نکلے۔ آخری دو شعر، اس توں بعد اجازت۔ کہ تیری اکھیں نوں اکھیاں ترس گئیاں، توڑے ہن تاں ختم رسم جدائی کر۔ تیری اکھیں نوں اکھیاں ترس گئیاں، توڑے ہن تاں ختم جدائی کر۔ پئی گلدی اے تویاں دی تانگھ دے وچ، میرے نال نہ زور ازمائی کر۔ اور رلے رہن دا عہد قرآن تے کر، بھاویں بے شک روز لڑائی کر۔ مینوں میثم مہنے کھا گئے نی، اللہ واسطے سجن رسائی کر۔ رسائی کر، واہ واہ۔ ساری کیا بات ہے، ماشاءاللہ، زندہ باد جی۔ جی، میرے پیارے بھائی عون حسن، انہاں دی نذر اک دوہڑا کہ اس سوہنے تے من موہنے دا ناں رٹن وی کائی مجبوری ہائی۔ اوہدے مگر جہان دے سکھ سارے اکا سٹن وی کائی مجبوری ہائی۔ ہائے ہائے۔ ہتھیں لا کے بوٹا الفت دا، ہتھیں پٹن وی کائی مجبوری ہائی۔ اگاں ودھن دا میثم شوق وی ہا، پچھاں ہٹن وی کائی مجبوری ہائی۔ واہ واہ۔ جی، پیارے بھائی مرزا علی رضا آف کراچی، انہاں دی نذر کہ تیرے عین شباب دے غرضوں، تیرے عین شباب دے غرضوں تے او سجن چلاک کدے نی۔ ہاں ہاں، واہ واہ، مرزا توجہ۔ تیرے عین شباب دے غرضوں تے او سجن چلاک کدے نی۔ اوئے دیسی گھیو دیاں چوریاں کھاون آلے رانجھے نڈر بے باک کدے نی۔ تے پئی ای لوڑ تے میثم بھے آیا اے، او زردار کجاک کدے نی۔ او جیہڑے قدم قدم تے چمدے ہائے، تیرے پیر دی خاک کدے نی۔ جیو، جیو، جیو جی۔ جناب چوہدری عرفان گوندل صاحب آف کوٹ مومن، حال مقیم فرانس، انہاں دی نذر آخری دوہڑا کہ اوہ وائے توں بالا ٹپدا ہے جس بشر نوں ہویا ہتھ نہیں۔ اوہ وائے توں بالا ٹپدا ہے جس بشر نوں ہویا ہتھ نہیں۔ او گھاٹے ڈھیر اٹھا بہندا ہے جیہڑا مندا کوئی گل کتھ نہیں۔ جیو۔ تے جداں بھڑیے بھڑیے غیرت تے ہر جا ہو ونجیے تتھ نہیں۔ کداں میثم لڑن توں باز آندا ہے، پائیے جدن شریک نوں نتھ نہیں۔ واہ، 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 واہ۔ زوردار تاڑیاں جی، زوردار تاڑیاں جی۔